کہ عظیم قربانی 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 عظیم قربانی. اگلا جملہ اگلی لائن آپ کے دل کو خوش کرے تو سبحان اللہ کہہ دینا وگرنہ ضرورت نہیں. عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی. رکھی علی دے جانی زمین تے پیشانی زبان تو رحمانی آیات قرآنی. رکھی علی دے جانی زمین تے پیشانی زبان تو رحمانی آیات قرآنی. عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی. کون حسین جماعت نوری ساری فلک پہ لرزہ تاری جماعت نوری ساری فلک پہ لرزہ تاری. بڑا ہی باصبر ہے کیتا ہی خود فخر ہے او ذات رحمانی. ہاں بڑا ہی باصبر ہے کیتا ہی خود فخر ہے او ذات رحمانی. عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی. دوستو اے خیمیاں دے اندر ہے عالی شان منظر. سچا سنی بولے سبحان اللہ. اے خیمیاں دے اندر ہے عالی شان منظر. کیسا منظر؟ اے خیمیاں دے اندر ہے عالی شان منظر. قرآن جا آوازات پڑھیا نمازاں ہے جذبہ ایمانی. عظیم قربانی عظیم قربانی. میرے پیر حسین نے میدان کربلا دے وچ ایک سبق دیتا ایک درس دیتا. درس دیکھیے حسینی درس کیا. نہائے ہائے کیتا نہائے ہائے کیتا. پتہ نہیں جاگ رہے ہیں کہ نہیں لیکن جملہ بتائے گا. نہائے ہائے کیتا نہائے ہائے کیتا صبر دا جام پیتا. نہائے ہائے کیتا صبر دا جام پیتا. تارے دینہ دے پیاسے غیور انواسے نہ منگیا گے پانی. عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی عظیم قربانی. دوستو کون حسین؟ میرے حسین دا دیوانہ کیسا اور میرے پیر حسین دا گھرانہ کیسا. جملہ سنیے. گھرانہ ہے شاہانہ دیوانہ ہے زمانہ. دیوانے بولے سبحان اللہ. گھرانہ ہے شاہانہ دیوانہ ہے زمانہ. او میرے مہربانہ سلام آج زانہ ہے کردہ جیلانی. عظیم قربانی عظیم قربانی. رکھی علی دے جانی زمین تے پیشانی زبان تو رحمانی آیات قرآنی. عظیم قربانی عظیم قربانی. عبد الحنان آفیشل یوٹیوب چینل. پلیز سبسکرائب.